تے باپ مرے او سر ننگا ہوندا او ویر مرن کنڈ خالی ہوئے ماں باج محمد بخشا ہوئے ہن کون کرے رکھوالی تے بائی بائیاں دے او درد ونڈاں دے او بائی بائیاں دیاں باواں اوے باپ سراں دے او تاج محمد اوے ماں ٹھنڈیاں چھاواں تے فسنے دے وچ او سفنے دے وچ او مینوں ماہی ملیا تے میں پالیاں گل وچ پاواں ہوئے ڈردی ماری میں اکھ نہ کھولاں او کدے پھر وچھڑ نہ جاواں تے دنیا او دن چارے دہاڑے تے کی ایتھوں لے جانا او یار بنا لے مدینے والا او جے تو جنت جانا تے لے او یار حوالے رب دے ہوئے میلے چار دناں دے اس دن عید مبارک ہوتی ہوئے جس دن پھر ملیں گے امت دا والی میری شفاعت کردہ ہو جبریل جے ہو جس دے چاکر او نبیاں دا سرکردہ تے زیراں زبراں او شداں مداں او شان نبی وچ آئیاں اوے عام لوکاں خبر نہ کوئی اوے خاص عالم